بنی اسرائیلی یہودی مچھلیاں پکڑ دے سن شیرے سن توجہ بھائی اللہ نے فرمایا کہ ہفتے والے دن چھٹی کرنی ہے مچھلیاں نہیں پکڑنی جمعہ مسلمانہ دے دن ہفتہ یہودیاں دا اتوار عیسائیاں دا اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں تے ادھر دریاج مچھلیاں آؤندیاں بھی ہفتے والے دن حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جڑی مچھلی دے پیٹے 40 دن یونس نبی رہے سانا ہفتے والے دن مچھلیاں اس مچھلی سی زیارت کرنا دیاں سی اور جڑی مچھلی دے پیٹ 40 دن نبی رہے مچھلیاں او دی زیارت لی ہوندیاں نے تے جڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وسیا ہوئے فرشتے اس ماں دی زیارت لی نہیں آوندے عرض کر رہا سا اللہ نے فرمایا کل بول میرے امام اودیاں مٹھیاں بولیاں فرمایا کل بفضل اللہ و برحمتہ فرمایا محبوب فرما دو جدو اللہ دا فضل تے رحمت ہو جائے فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا فرمایا چاہیدہ ایوے کہ تُسی جشن مناؤ اللہ نے قرآن مجید وچ فرمایا ان اللہ لا يحب الفرحین فرمایا اللہ نے جشن منان والے پسند نہیں تے جے پسند نہیں تے ربا پھر حکم کیوں کرنا جشن مناؤ ہو سکتا ہے تسی سویرے اٹھو تے تو انو پچھن لوگ اینی لائٹنگ اینا سٹیج کدے محفل سما کدے تقریر کدے نعت خانی اتنا لنگر اتنے پیسے اتنے اخراجات کیوں ایک جشن کا کتھے لکھے آمد نقدسہ کتھے لکھے قرآن چا اللہ نے فرمایا ان اللہ لا يحب الفرحین اللہ فرماتا ہے جشن منان والے پسند نہیں مگر اس آیت چا اللہ نے سیغہ امر حکمن فرمایا فَلْيَفْرَحُوا اللہ فرماتا ہے جشن مناؤ نیلی چھت دے عمال کا تینوں تا جشن منان والے پسند نہیں پھر حکم کیوں اللہ فرمایا اللہ فوج میں جشن منان والے پسند نہیں پر جدو میں فضل تے رحمت کرام اودوں جشن منایا ایتا قرآن ہے نا بھائی میں پڑھے لکھے نوجوانہ لل مخاطبہ میں نے اپنا موقف تہاڈے تک پہنچا من وچ الحمدللہ آسانی ہوگی کہ پڑھے لکھے نوجوان بیٹھے فضل تے رحمت دو چیزاں عربی دے قائدے دے مطابق یاد رکھیو اردو یا پنجابی چ ایک ہوندا واحد ایک ہوندا جمع دو ہی سیغے نے واحد اور جمع مگر عربی دے اندر تین سیغے نے واحد تثنیہ پھر جمع اردو پنجابی جمع دو تے شروع ہوندی ہے مگر عربی دے اندر جمع تین تے شروع ہوندی ہے دونوں جمع دا سیغہ نہیں تثنیہ دا سیغہ کیا جاندا ہے فضل تے رحمت دو چیزاں سیغہ تثنیہ دا آنا چاہیے پر اللہ نے فرمایا فَبِذَلِكَ سیغہ واحد از کتی فضل تے رحمت چیزاں دو تے سیغہ واحد فرمایا آئی تے دسنا چاہنا فضل بھی ہوئی ہے تے رحمت بھی ہوئی ہے کوئی ذات ہے جڑی فضل بھی ہے تے رحمت بھی ہے جدا جشن منانا ہے احمد نگر والے پتہ لگ گیا فضل تے رحمت ہوئے تے جشن منائی دے کہ ہون قرآن پڑھا تے اللہ کو پوچھئے یا اللہ فضل کی ہے تے رحمت کی ہے جدا جشن منانا ہے میں الحمدللہ حافظ قرآن آنکھوں کہ میں ساری رات قرآن ہی پڑھاں گا پر میں اپنے عنوان تے اپنے موضوع دے مطابق پڑھنا تاکہ میں بات سمجھا کے جاواں پڑھیے قرآن دے سبحان اللہ کو پھر سارے میرا دل کردا تسی اج اینی سبحان اللہ بول کے جاؤ کہ فرشتے جھک کے ویکھن کہ محمد دا میلاد پہ ہوندا ہے سنی سبحان اللہ پہ آخر وڈے لوگاں دے قد وڈے نہیں ہوندے وڈے لوگاں دے دل وڈے ہوندے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں کہ پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے سبحان اللہ یا پہ نکل دی جد سینے عشق رسول دیاں لہراں اٹھ دیاں او بولے سبحان اللہ اسٹیج والے محبوب سان جائیے سارے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن
لهم من الله فضلا كبيرا پروردگار نے فرمایا کملی والیاں ایسا تینوں نبی بھی بنایا شہید بھی بنایا ایسا تینوں مبشر تے نذیر بھی بنا کے بھیجے ایسا داعی اللہ بھی بنایا سراج منیرہ بھی بنایا فرمایا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا اللہ نے فرمایا ایمان والے مبارک ہو میں تہاڈے کول میرا یار میرا بڑا فضل بن کے آ گیا اللہ نے فرمایا فضلا کبیرا فرمایا میرا بڑا فضل کملی والا اپنی رحمت دا اشارہ اپنے یار بل فرمایا فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ نے فرمایا کملی والا میرا فضل ہے عرض کی دیا اللہ سی تینوں فضل سمجھ دے رہے ہیں فرمایا میں تے فضلہ والا ہوں فضل تے محمد دی ذات ہے جدو یار تے فضل دا ذکر فرمایا فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین اللہ نے فرمایا فضل بھی کملی والا فرمایا میری رحمت بھی کملی والا فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا عرض کی دیا اللہ کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی کوٹھی تے کار نو فضل سمجھدا ہے کوئی حسن نو فضل سمجھدا ہے کوئی شہرت نو فضل سمجھدا ہے کوئی دولت نو فضل سمجھدا ہے عرض کی دیا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجی ہے اللہ فرمایا کملی والی آؤ کسے نو میں ایک دو تین فضل عطا کیتے فرمایا کملی والی آؤ تینوں میں دے کے فضل نہیں بھیجی آؤ تینوں بنا کے انج دا فضل بھیجی ہے جدروں جدروں لگدا جاویں گا فضل کر دئی جاویں تینوں دے کے فضل نہیں تینوں بنا کے فضل تے فضل کیڑا فرمایا فضلن کبیرا فرمایا اللہ دا سب تو بڑا فضل کملی والا ہن او بولے جدے تے کملی والے دا فضل ہے جڑا میلاد چوک وچ بیٹھے ہیں نا سانو انہاں بیلیاں نہیں جے بٹھایا سانو رب دے قرآن نے بٹھایا آپ ایکھو رب دا قرآن آپ ہی اپنی تفسیر پہ کر دے ایک پاسے فرمایا فضل تے رحمت ہوئے تے جشن مناؤ تے دوسرے پاسے فرمایا فضل بھی کملی والا ہے تے رحمت بھی کملی والا ہے اسے فضل دا شکریہ ادا کرنا آیا اسے فضل دا شکریہ ادا کرنا آیا تے میلاد چوکے جب بیٹھ کے اسی دعوے پہ کرنے آؤ کہ فضل رب مولا اور کیا چاہیے فضل رب مولا اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے جنہوں ملے نے ہاتھ بلند کر کے میرے نال اس بات کا شکریہ ادا کرے اچھا بولو سارے مل کے پڑھیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ
اور کیا چاہیے بے فضل مولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے احمد نگر دی میلاد چوکے چ بیٹھن والوں تہاڈی میلاد دی محفل چ جڑا آخر تے آوے اونوں بیٹھن دی جگہ کتھے ملدی ہے او آخر تے نا جڑا آخر تے آوے اونوں جگہ بھی آخر تے ملدی ہے اے فضل نہیں کملی والے دا آئے اسی ساری امتاں تو آخر چاہتے جنت چ اساں سارے تو پہلے جانا اجے بھی پوچھنا میلاد مناونا کتھے لکھیا ہے اجے بھی پوچھنا میلاد مناونا کتھے لکھیا ہے او جھلیا تو تے ہر سال میلاد مناوے نا تے کملی والد ایک بار امتی کہندا حق ادا نہیں کر سکدا اس نبی دے اپنی ذات تے فضل تے جے تانوں کو پوچھے نا کہ میلاد مناونا کتھے لکھیا ہے تے قرآن دیاں دلیلاں تے میں دے رہا حدیث دیاں دلیلاں تے میں دے رہا نا پر تساں پتہ کی کرنا ہے اونوں پکڑ کے نا کسے فروٹ والی ریڑی تے لے جاؤ تے دو چار گھڑیاں کھلار کے تے پوچھو دیکھ والا کوئی گاہک اندا آوندا ہے جڑا دکاندار نو کہے پیسے پورے لے لو تے گلیا تے سڑیا فروٹ مینوں دے دیو سچی دسیو کوئی آوے گا گاہک اندا نہیں نا اسی 10 درجن کیلے لے لیے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے تے اسی او کیلا بھی بڑ سب دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دتے نے میں سودا کھرا لینا ہے او یار تو تے میں 10 درجن کیلے چ گلیا کیلا قبول نہ کریے او دا فضل نہیں جن تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی پا لے تے آکھیا ایک گندے مندے مینوں دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دیواں گا نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں ہی کریا احمد نگر والیو اسی سارے کٹھے ہو کے علاقے دے تھانے دار کل ٹر جائیے تے آکھے اسی احمد نگر دے بڑے معزز لوگ آیاں ساڑھے آکھے ایک قاتل چھوڑ دیو چھوڑے گا اسی آکھے اسی سارے کٹھے ہو کے آیاں تے ساڑھے آکھے راتی جڑا ڈاکو پکڑے چھوڑ دیو چھوڑے گا نہیں نا پتہ چلے اسی سارے کٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے او دا فضل نہیں جن نے رب تو سارے ہی چھوڑا لینے تو سبحان اللہ گھر جا کے آویخ فضل آ جڑے نہیں نہ مان دے قیامت انہوں تے لگ پتا جانا قسم رب کعبہ دی منو ممبر رسول تے بہ کے ممبر والے دی قسمی معاشر دے میدان چ جدوں نبیاں نو بھی اپنی پئی ہونی ہے نا سونے نو اوتھے وی تیری میری پئی ہونی ہے تے امتی پوچھدا میلاد مناونا کتھے لکھیا ہے امتی پوچھدا میلاد مناونا کتھے لکھیا ہے اجازت ہوے تے پڑھاں قرآن اجے تے میں شروع ہویا اجے تے میں تانوں نبی پاک دی امی دے بوئے تے لے کے جانا پھر اوتھے مبارک دے کے آواں گے پھر اماں حلیمہ دے گھر چلاں گے پھر اوتھے مبارک دے کے آواں گے انہاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی سا فجر پڑھا کے جان میں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے اونچا بولو سبحان اللہ بنی اسرائیل یہودی مچھلیاں پکڑ دے سن شیرے سن توجہ بھائی اللہ نے فرمایا کہ ہفتے والے دن چھٹی کرنی ہے مچھلیاں نہیں پکڑنی جمعہ مسلمانہ دے دن ہفتہ یہودیاں دا اتوار عیسائیاں دا اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں تے ادھر دریاج مچھلیاں اوندیاں بھی ہفتے والے دن حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جڑی مچھلی دے پیٹ وچ 40 دن یونس نبی رہے سن ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن ہوندیاں سن
وہ جیڑی مچھلی دے پیٹ چ 40 دن نبی رہے مچھلیاں او دی زیارت لئی آندیاں نے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وسیا ہوئے فرشتے اس ماں دی زیارت لئی نہیں آندے ہون گے او بولے جنوں اپنی امی نال پیار ایسے ماں دے صدقے ساری ماواں بخشیا جان اللہ نے فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ یہ زیارت لئی ہوندیاں نے آ جڑے اسی داتا صاحب بابا فرید چورا شریف علی پور شریف جانے ہیں نا اصل چ سنیاں نو گل سمجھ آ گئی ہے کہ جڑا زیارت لئی جاوے وہ بچ جاندا ہے تسی بولے نہیں سبحان اللہ جیڑا زیارت لئی جاوے او بچ جاندا ہے یاد رکھیو عبادت والے دے مقام اور ہوندے نے پر زیارت والے دے ہو ساری دنیا عبادت کرن لگ پہ ایک صحابی دے گھوڑے دی پیر دی توڑ دے ذرے دے برابر نہیں ہو سکتا کیوں انہاں عبادت کیتی انہاں محمد دی زیارت کیتی عبادتاں والے دے مقام ہور ہوندے نے پر زیارتاں والے دے ہور ہی ہوندے نے اللہ فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت لئی ہوندی انہاں دے جوان جدوں دریا تے گئے تے ویکھیا مچھلیاں پانی چوں منہ کڈ کے دکھاندیاں تے انہاں نوں خیال آیا انہاں مچھلیاں تے پکڑنیاں وڈیرے بابیاں کول بیٹھ کے کہن لگے بابا جی کو مشورہ دیو بزرگاں مشورہ دیتا کہ انج کرو دریا چوں چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھر وچ ہاؤس بنا لو ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں دریا چوں نالیاں دے ذریعے تواڈے گھراں تک آون گیاں ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نوں پکڑ لیا جے انہاں انج کیتا تے بے عین ہی اس طرح ہو گیا کہ مچھلیاں نالیاں دے ذریعے گھراں تک آ گئیاں ہاؤس بھر گئے ٹینکیاں بھر گئیاں یہودی بڑے راضی اساں ہفتے دا ادب بھی کر لیا مچھلیاں کٹیاں بھی کر لیاں تے اتوار نوں پکڑ بھی لوا گے احمد نگر والیو مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا جڑے رب دے حکم نال مچھلیاں ادھر آئیاں اسے رب دے حکم نال واپس چلیاں گئیاں تے ٹینکیاں خالی ہو گئیاں اللہ دی قدرت میں جلال آیا کہ نہ میری حکم عدولی کی تھی نہ میری گل نہیں مانی اللہ نے رضا فرمایا کونو قردۃ خاسئین اللہ نے رضا فرمایا بندر بن جاؤ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں انہاں دے وڈیرے خنزیر بن گئے نوجوان بندر بن گئے کملی والے دے غلاماں جدو شام نو کم تو گھرے آ جاندے ہو اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلے ہو جایا کرو نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا ہوں میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا ہوں میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا ہوں ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ کہ تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے منہ بل نہیں پیا ویکھدا اے تے یار نو یار دا منہ پیا ماردا کیتا مچھلیاں پکڑیاں تے رب بندر بنا دیتے اتھے دودھ چ پانی پائی جا رہے سود کھادی جا رہے شراباں پیتی جا رہے جھوٹ بولی جا رہے سود کھادی جا رہے جوے کھیلی جا رہے میری ملت دے نوجوانوں اللہ نے فرمایا فضل تے رحمت ہوے تے جشن مناؤ تو انما لکھاں مبارکہ دینا تو سا اس نبی دا جشن منایا جس نبی نے اجے تک میری تے تواڈی شکل نہیں بدلن دیتی رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جدو ہتھاں بھی میرے تیرے خلاف گواہی دینی ہے پیراں بھی تیرے میرے خلاف گواہی دینی ہے ہتھاں دسنا اے کردا سی پیراں دسنا انج ٹر کے گناہ کرن گیا سی اکھیاں بول کے کہنا یارے نو ویکھ کے گناہ کیتا سی جدو تیرے تے میرے ہاتھ پیر عذاب ہی بول کے ساڈے عیب کھول دے ہون گے نا اوتھے او کملی والا ہونے جنے تیرے میرے عیباں تے پردے پا جدو کوئی نہیں ہونا بننا خود مدینے والے تیرے میرے عیباں تے پردے پا دینے نہیں اجے بھی پوچھنا میلاد مناؤنا کتھے لکھے اس رسول دا گج وج کے میلاد مناؤ گج وج کے میلاد مناؤ آؤ ہن میں تانوں ہولے ہولے میلاد والے ویڑے نہ لے چلنا تواڈی سبحان اللہ دی عادت نہیں پر میں بھی یاد تو مجبور ہوں مینوں سبحان اللہ دی آواز بغیر تقریر ہوندی نہیں اچھا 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 جنے بیٹھے بچہ لچنیا طرح بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت چک درخت لگ رہا آج یہ نہیں سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے
بیریا ٹاؤن لاہور چ 10 مرلے دا پلاٹ ہوئے نا جدا تے احمد نگر لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے کروڑاں پتی ہے تے کول بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے مینوں سچی دس او کتنا امیر ہوے گا جدا جنت چ باغ لگا ہوئے امیر ہو جاؤ تو چا بولو سبحان اللہ آؤ پارا ربیع الاول دی رات ہے سوموار دا دہاڑا نبی پاک دی امی فرما دیوں صلات میں گھر وچ کلوی دیوار کعبہ شکستہ ہو گئی تے فرما دیوں حضور دے دادا جی پترا نو نال لے کے کعبے دی دیوار بنا رہے تے رات پہ جاوے تے دن پہ آوے اچھا سچی دسیو رب چاہندا تے اپنے محبوب نو رات نو بھیج لیندا چاہندا دن دے اجالے چ بھیج لیندا پر اللہ فرماتے اودوں نہ بھیجا جدوں دن بھی ہوے تے رات بھی ہوے رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے راتی سنی میلاد دا جلسہ کر لیں تو سویرے اٹھ کے میلاد دا جلوس کر لیں اللہ رات دن دو میں میلاد والے بنانے تے محبوب نو اودو بھیجن دا وقت تک مقرر کیتا جدوں ساڈیاں پنجاب دیاں مائیاں وڈیریاں پتہ کی کہندی ہے نور پیر دا ویلا کیڑے پیر اچھا بولیو کیڑے تیرے آؤں تو صدقے جاواں جیڑے ویلے آئے انہوں قیامت تک نور والا بنا دیتا ہے او مائیاں پینڈ دیاں کہندی اوے مڑے اٹھ وے نور پیر دا ویلا ہو گیا ہی پتہ لگیا جڑے ویلے آیا انہوں ہی نور والا بنا دیتا سید آمینہ فرما دیا نور پیر دا ویلا ہویا انج لگا جی میں بچے لے آؤں دا ویلا ہو گیا تے رو کے کہہ لگی دنیا دی عام عورت بھی ہوے نا تے او دی خدمت لی بچے دی ولادت ویلے کوئی آئی جاندے میں تے تیرے ماہی دی ماں میری خدمت لی کوئی نہیں آ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار لمبے قدیاں عورتیں اندر آ گئی فرما دیا نہیں تسی کون ہو سارے تو وڈیری کہن لگی آمینہ روین میں آدم دی بی بی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ہوں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ہوں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں دی کدھر آیا ہوں کہن لگی مقدران دے ناد کرنی آواں محمدیاں دائیاں بن کے آیاں فرما دیاں عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں کہ خرج من قریب نور فرما دیاں میرے بچوں نور نکلے آؤ میں نور نو جنم دیتا کہ آپ فرما دیاں میں بیکھے نور ازلی جوان کیا غائب کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا میرا دل کرتا کوئی بندہ ہاتھ نہیں مانا رکھے جی دی ماں نے دسے آئے پلے آئی محمد لنگر دے وہ بندہ دویں ہاتھ کھڑے کریں دویں ہاتھ کھڑے کر کے میلادی بن جاؤ ہاتھ لے رہا کے ان کے سارے پڑھئے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا اے نور ازلی کیوں گیا غائب اندھیرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا جے کو دوانو سویرے پوچھے میلاد کیوں منایا اے میلاد کتھے لکھے آؤ انہوں کوئی جواب نہیں دینا بس اینا کہنا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا قد جاکم من
اللہ نور کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا سراج منیرا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا واللہ متم نورہ کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا تھان تھان سویرا ایک باری اکھ بند کرو اپنے اندر جھاتی مار جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسی آ جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کیڑا کملی والا آ گیا ہر تھان سویرا بس آخری گل تے میں اجازت چاہواں پھر کدے آئے تے تفصیل سناواں گے نبی کریم بیٹھے رہو یہ آخری گل آدھے گھنٹے دی بھی ہو سکتی ہے سبحان اللہ ہے جی بسم اللہ سلطانی صاحب کمرے چ میرے کول بیٹھے سن فیصل صاحب میرے استاد گرامی تہاڈے علاقے دا فخر تے ناز تے میرا فخر تے ناز حضرت علامہ مولانا حافظ مشتاق احمد سلطانی صاحب رحمۃ اللہ علیہ انہاں دی مٹھیاں گلاں اندر شروع ہوئیاں سن میرے استاد گرامی سن میں انہاں دے کولوں خطابت دا فن سیکھیا الحمدللہ عظیم خطیب سن کائنات دے اور نہ ماں نے جمعہ تے نہ جدا ماں جمعے وہ خطابت دی دنیا دے شاہ سوارے خطابت میں دس رہا سا کہ میں پوری دنیا چ جانا تے لوگ مینوں پوچھدے ریاسی صاحب یہ کدے کولوں سکھیا جی پوری دنیا چ جتھے جاواں ہزاراں میرے شاگرد مگر لوگ میرے کو پوچھتے ہیں تسی کدے شاگرد ہو پھر میں ناز نہ دسنا کہ میں انہاں دا شاگرد میرا فخر تے ناز سن اللہ انہاں دے درجات دی بلندی کرے نوجوانوں جدو نبی پاک ماں دی گودی وچ آئے نا اس ویلے نبی کریم دے دادا جی کعبے دا طواف تے کردے سن امام ابن ہشام نے لکھیا کہ اس ویلے نبی پاک دی امی جان نے ایک چھوٹی جی بچی محلے دی بلائی تے فرمایا دوڑ کے جاتے دادا جی نے بلا کے لیا بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آؤ اللہ بڑا سونا پترا دیتا جی اچھا میں تواڈے کول سوال کرنا بابا ہوئے 90 سال دا پتر ہون دس تے دساں چوں سب تو چھوٹا ہوئے عبداللہ لاڈلا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ او لاڈلا تے سونا 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے تے او دے جاون تو بعد اللہ محمد دے دادے نو کیویں دے چا چھڑے ہون دادا جی کعبے چوں نکلے جلدی گھر آ کے سیدہ آمنہ دے متھے تے پیار کر کے فرماتے ہیں آمنہ بیٹی لے آ میرا پتر میری گودی تے دے دے سیدہ آمنہ نے اس لئے کملی والا چھوکے دادے دی گودی چ رکھیا اس درد نہ سیدہ آمنہ روئیاں کہ اکھیاں چ اکھرواں دی کتارے جے میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے تانے گردن نبی کریم دے دادا جی فرمان لگے آمنہ تے یہ اللہ نے تیرے ڈا سونا پتر دیتا کیوں رونی ہے آمینہ کیوں نہیں رو کے کہنے لگی ہیں بابا جی میں نو عبداللہ دی یاد آئی میں نو عبداللہ دی یاد آئی تر گئے نے دلدار دلا دے پتنوں چھکے مخران اجڑی بستی
نظری آوے بند دیتی جدیا ماراؤں اے دنیا ڈاڈی ایسیاں مر ڈر دے اف نہیں کر دے کہ تر جاؤن محبوب جنا دے اُنہ جھوٹے تین مر دے کہ تر جاؤن محبوب جنا دے اُنہ جھوٹے تین مر دے رو کے کہنے لگیاں بابا رونیاں میرا پتر جم دیاں یتیم رونیاں ابو ابو کنو یا کھے گا کدے سینے تے سویا کرے گا کدی انگلی پھڑ کے ٹریا کرے گا کدیاں مٹھیاں گلاں کون سنے گا انہوں سیران کون کرے گا کھڑونے کون لگے دے گا نبی کریم دے دادا جی بھی رونے لگے پہ کمرے دی نکر کی آواز آئی آمین رہینا اے ابو ابو نہیں آکھے گا اے آہد آہد آکھے گا اے دا سینے تے سونو جی کرے گا اپنے کعبے دی خدیم اچھ سلا دے مانگا اے دا انگلی پھڑ کے ٹورنو جی کرے گا اے دی انگلی دے اشارے دے درختانو ٹور دے مانگا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھرا تو کلمے پڑا دے مانگا اے دا کھیٹنو جی کرے گا چن کھڑونا بنا دے مانگا اے دا سیر نو جی کرے گا میں عرشاں تے بلا لما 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 علم یجد کا یتیمن فآوا فرمایا بیکھئے یتیمی نو سہارے میں دے کائنات دے سارے یتیم اسے در یتیم دے بوئے تے پلیا کرن لیا میری ملت دے نوجوانوں اللہ نے پھر اپنے محبوب نو یتیمی دی حالت اچھ پیدا کیتا کیوں فرمایا سونے تیرے بوئے جگ دے یتیم ہونے کوئی یتیم بوئے آوے تو نے جھڑکنا ماری تینو اپنی یتیمی یاد میں محمد بخش فرما دینے او محبوب حبیب ربانا تے حامی روز حشردہ آپ یتیم یتیمہ تائیں ہاتھ سرے تے تردہ پھر کائنات دے سارے یتیم اسے یتیم دے بوئے تے پر جڑا در یتیم بن کے آیا میں مجدی محفل دینے کا دو تے تمام